پنجابی کھوج گڑھ دے پربندھ ہیٹھ پنجابی فلم پکٹوریل میوزیم دی افتتاحی تقریب ہوئی، جیہدے وچ پنجابی رہتل نال جڑے اچیچے سوجھواناں رلت کیتی۔ تقریب دی میزبانی کردیاں اقبال قیصر ہوراں دسیا کہ کھوج گڑھ وچ پنجابی فلم میوزیم دا مقصد ونڈ توں پہلاں تے بعدوں بنن والیاں فلماں نوں اک تھاویں اکٹھا کرنا اے۔ اسیں ایہدے وچ کسے وی قسم دیاں حداں سرحداں دا کوئی جیہڑا اے اوہ لحاظ نہیں کر رہے۔ پنجاب اے، پنجابی اے، پنجابیت اے، پنجابی فلم اے، اوہ دنیا دے کسے خطے چ بنے، کینیڈا بنے، امریکہ بنے یا کدھرے وی انڈیا چ بنے، اوہ پنجابی فلم اے اور اوہ ساڈی فلم اے۔ گل بات کرن والیاں ایس کاوش نوں سراہندیاں آکھیا کہ فلم وی ساڈی رہتل دا اک وڈا حوالہ اے، جیہنوں نویں نسل نال جوڑے رکھنا ساڈا فرض اے۔ اقبال قیصر دا پنجابی کھیتر وچ بہت وڈا کم اے اور اک طویل عرصے توں پنجابی زبان تے ادب واسطے اوہ اپنی کوشش کر رہیا اے۔ پنجابی کھوج گڑھ وی اوسے سلسلے دی کڑی اے اور میں سمجھنا کہ اج دا اوہدا اک نواں پراجیکٹ جیہڑا اے، اوہ یقیناً سلاہن جوگ اے اور اک محنت طلب کم اے۔ اللہ تعالیٰ اوہنوں کامیابی دے اور میں اس نویں کم نوں شروع کرن تے اوہنوں مبارکباد پیش کرنا اور اپنے ولوں تمام تر تعاون دا یقین دینا۔ سب توں پہلاں مبارکباد پیش کرنی آں اقبال قیصر ہوراں نوں کہ بڑے چر توں اس کم چ لگے ہوئے نیں اور جدوں وی کھوج گڑھ آن دا اتفاق ہوندا اے تے اک عجیب طرح دی خوشگواریت، اک خوبصورتی آل دوالے کھلر جاندی اے۔ میں سمجھدی آں جتنے سٹیج تے لوک بیٹھے نیں، صوفی صاحب اور جتنے نظر آ رہے نیں، سرفراز صفی، مدثر، اسیں سارے اقبال قیصر دے ووٹر آں۔ اور ایہہ جدوں سانوں آواز ماردے نیں، اسیں تے ووٹ پان آ جانے آں۔ آؤ رل کے اج عہد کرنے۔ اقبال قیصر نے تے کر لیا نا، اوہنے تے پنجابی دے نال، اپنی اس ماں بولی دے نال کسے اک شکل چ جیہڑی اوہدے اختیار چ، جس انٹرپریٹیشن چ اوہدے کول ساری دے سارے آیا، اوہنے اک آرکائیو تیار کر لئی اے۔ ایہہ ورثہ اے۔ جیہڑیاں قوماں اپنا ورثہ نہیں سنبھالدیاں، اپنے لیجنڈز نوں یاد نہیں رکھدیاں، اوہناں نوں وی لوکی بھل جاندے ہوندے۔ تے میرا خیال اے کہ اچھی اوہناں نے بلی دے گلے چ گھنٹی بنھی اے۔ اسیں سارے رل کے اوہناں نوں داد دینے آں اور اسیں سارے اوہناں دے نال اے۔ لیکن گل فیر اوتھے دی اوتھے ہی اے، پرنالا اوتھے ہی اے۔ ایہہ سانوں ساریاں نوں رل کے کرنا پئے گا۔ اج دی جیہڑی نینہہ اقبال قیصر ہوراں ایہہ میوزیم دی رکھی اے، میرا خیال اے کہ سانوں ساریاں نوں اک وار تاڑی وجا کے تے ایہناں نوں مبارکباد دینی چاہیدی اے۔ اس لئی کہ پہلا کم ہی وڈا کم ہوندا اے، بعد چ بے شمار لوک آؤندے نیں، اوہ اپنا اپنا کم کردے نیں، لیکن نہیں، جیہڑا بندہ وی نینہہ رکھدا اے، پہلا ذکر اوہدا ہوندا اے۔ لہٰذا جدوں وی کتے پنجاب دی تاریخ دا، پنجابی زبان فلم دے حوالے نال گل کیتی جاوے گی تے اقبال قیصر ہوراں دا ناں پہلے نمبر تے آوے گا۔ حالت تے جو ہے تہاڈے سامنے ہے کہ اک بندہ جیہدے کول کوئی وسیلے وی زیادہ نہیں نیں، اوہ پنجابی فلم دا آرکائیو بنان جا رہیا ہے۔ سو اس توں زیادہ حالات کی ہو سکدے نیں ساڈے، جتھے پنجاب گورنمنٹ، پاکستان سرکار، کھرباں دے بجٹ نیں، آرٹ واسطے وی بہت ارباں کھرباں بجٹ نیں، اوتھے ایہناں وی کدے دھیان نہیں دتا۔ اور اوہ سارے جنہاں نے اس توں پیسہ بنایا اے فلماں دا، film producers, directors, song writers, جنہاں نے اس توں عزت آبرو کھٹی اے، پیسہ بنایا اے، اوہناں وی کجھ نہیں کیتا۔ رلت کرن والیاں آکھیا کہ کھوج گڑھ دی نینہہ رکھن دا جیہڑا مقصد سی، ہن ایہہ ادارہ اوس پاسے ٹر پیا اے۔ اقبال قیصر بھائی، تہاڈے لئی جنی تعریف کریے کم اے۔ چاہے پنجابی دی، اگر ساڈے سکھ یاتری آندے نیں، اوہناں دے سب توں پہلے قصور چ ہوسٹ ایہو ہوندے نیں۔ ایتھے ہی اوہناں دے کھانے پکدے جے، ایتھے ہی اوہناں دی ساری اوہناں نوں مہمانداری ہوندی اے۔ تے میرا بھائی اس جنگل دے وچ رہ کے جس طریقے نال اوہ اپنے اک ذوق دی تسکین کر رہے نیں، اوہنوں اگے، آپدے ورثے نوں وی اگے ودھا رہے نیں۔ اور جس طرح ماشاءاللہ ایہناں دی پوتی تے بہو تے بیٹا، اوہناں چ وی بڑا پوٹینشل اے۔ ایہہ ساریاں آپدیاں نسلاں دے وچ ٹرانسفر کر رہے نیں چیزاں۔ تے اللہ تعالیٰ تہانوں ہور ترقی دیوے، چوکھی چوکھی ترقی دیوے۔ تسیں ایسے طرح میلے لاندے رہو تے اسیں آندے رہیے۔ اقبال قیصر صاحب دا جیہڑا ساریاں نالوں وڈا کم اے، کہ اوہناں نے ایہہ پوری جیہڑی ہے 85 سال دی پنجابی فلم دی سٹوری ہے، اوہ اک شروع کیتی ہے تے میرے خیال وچ بہت سارے جانن والیاں واسطے، سٹوڈنٹاں واسطے، سکھن والیاں واسطے اک بہت وڈا ریسورس ہوئے گا کہ جیہڑے آپدے سٹارٹ توں اوہ ایس پورے مٹیریل توں ایہہ سمجھ سکن گے کہ ساڈی فلم کیویں شروع ہوئی تے پورا اوہدا 85 سال دا کی سفر سی، کس طرح کہانی، کس طرح میوزک، کس طرح ساری چیزاں۔ اج جیہڑی بنیاد رکھی اے، جیہڑی نینہہ رکھی اے اقبال قیصر ہوراں نے، ایہنوں اک وڈی بلڈنگ، اک ایمپائر فیر توں بنایا جاوے اور اس بوٹے نوں پانی لایا جاوے، ایہدی گوڈی چوپی کیتی جاوے۔ اج دا دن ظاہر ہے کہ بہت امپورٹنٹ ہے۔ ایس گلوں وی، جیویں اقبال قیصر صاحب پہلی فلم دی گل کر رہے سی، پنڈ دی کڑی دی، تے اوہدا وی اک ایڈورٹائزنگ ٹائٹل جیہڑا پہلاں چھپیا، اوہدے چ ایہہ لکھیا سی، "First film for Punjabis by Punjabis"۔ تے ایس توں نظر آندا ہے کہ ایہہ ساریاں کہانیاں دیاں یا فلماں دیاں، اوہناں دی اپنی زبان چ اور اپنی سیٹنگز دے وچ اور ایسے کردار جنہاں نال اوہ ایسوسی ایٹ کر سکن، لنک کر سکن، اوہدی بہت زیادہ امپورٹنس۔ کھوج گڑھ تے اقبال قیصر ہوراں دی ایہہ کوشش سراہن جوگ اے۔ امید کیتی جاندی اے کہ اوہ ایس منصوبے نوں جلد از جلد مکمل کر کے پنجاب سیوا دا نواں باب لکھن گے۔